والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين امداد کن نظرن جو ہم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث العالم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل آرا رہنما بندہ پروردگارم امت احمد نبی دوست دار جملہ یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث آدم زیر سایہ ہر ولی فلک کے نظاروں زمین کی بہاروں فلک کے نظاروں زمین کی بہاروں سبید مناؤ حضور آ گئے ہیں مل کے بڑی فلک کے نظاروں زمین کی بہاروں سبید مناؤ حضور آ گئے ہیں ارے غم کے مارو چلو بے سہارو خبر یہ سناؤ حضور آ گئے انوکھا نرالا وزیشان آیا وہ سارے رسولوں کا سلطان آیا انوکھا نرالا وزیشان آیا وہ سارے رسولوں کا سلطان آیا
حمد و صلاۃ و بعد عالی قدر واجب الاحترام احباب فکر و دانش محبان صحابہ و اہل بیت، دعائے اللہ کریم اج دی اس حاضری نو اپنی بارگاہ اقدس کے اندر قبول و منظور فرمائے۔ سب تو پہلے سارے دوستاں نو سرکار دی ولادت والے مہینے دی آمد مبارک ہوئے۔ جو ماہ مبارک جنوں ربیع الاول شریف آکھیا جاندا ہے، جدے سرکار دی ولادت ہوئی۔ ربیع دا معنی ہوندا ہے بہار، اول دا معنی ہے پہلی، یعنی جدوں سرکار دنیا چ آئے تے کائنات تے پہلی بہار آئی۔ اللہ کریم نے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، البتہ تحقیق اللہ کریم نے مومناں تے بڑا بڑا احسان کیتا کہ انہاں وچ اپنا شانہ والا رسول بھیجیا۔ من انفسہم، ایسا رسول جڑا انہاں دے وچوں آئے، یتلو علیہم آیاتی، جڑا ساری آیات مبارکہ دی انہاں تے تلاوت کردا ہے، وَيُزَكِّيهِمْ، اور انہاں نوں پاک کردا ہے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، انہاں نوں سکھاندا ہے کتاب اور حکمت، یعنی قرآن اور سنت۔ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، یقیناً اس تو پہلے وہ کھلی گمراہی دے اندر سن۔ اس آیت مبارکہ چ اللہ کریم نے فرمایا میں مومنہ تے احسان کیتے، لقد من اللہ علی المؤمنین، البتہ تحقیق میں مومنہ تے بڑا بڑا احسان کیتے۔ میرے دوست، اگر کوئی بڑا بندہ کسے انسان تے کوئی معمولی یا احسان کرے اور پھر انہوں جتلائی کہ میں تیرے تے احسان کیتا تے اے اودی شیان شان نہیں، لوگ آکھن کہ اتنا بڑا بندہ ہو کہ نکا جا احسان کر کے جتلا رہے ہیں۔ میں دسنا چاہنا او مالک جڑا احسان کر کے جتلا رہے ہے وہ ہے اللہ اکبر، اللہ سب تو بڑا ہے۔ اس مالک نے فرمایا میں تواڈے تے احسان کیتا ہے تے جڑا احسان کر کے جتلایا ہے اس مالک نے وہ کوئی معمولی احسان تے نہیں ہو سکتا۔ میں دساں او کیڑا احسان ہے۔ اس تو قبل میں یہ عرض کرنا چاہنا کہ اللہ کریم نے 18,000 مخلوقات کو پیدا فرمائے۔ 18,000 مخلوقات دے وچوں وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم، قرآن فرماندا ہے اللہ کریم نے آدم علیہ السلام دی اولاد کو عزت عطا فرمائی۔ اس آیت مبارکہ دے تحت اللہ کریم نے انسان کو اشرف المخلوقات بنایا، بے شمار احسانات فرمائے، بے شمار نعمتاں نال انہوں نوازے۔ رب فرماندا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، تساں میریاں نعمتاں دی گنتی کرنا چاہو تے میریاں نعمتاں نو تسی گن نہیں سکدے، نعمتاں نو گن نہیں سکدے۔ انسان جس حال دے اندر ہوے، بیٹھا ہوے، کھڑا ہوے، لیٹیا ہوے، ستا ہوے، ہر وقت اس مالک دیاں رحمتاں دا ظہور ہو دے تے ہوندا رہندا ہے۔ اور اللہ کریم نے اپنی نعمتاں دا ذکر قرآن وچ متعدد مقامات تے بیان بھی فرمایا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم، فرمایا اوہی ذات الذی، اوہی ذات، اس تو مراد اللہ تعالی، اس تو مراد بھی ہے اللہ تعالی۔ فرمایا اوہی ذات جن نے تواڈے واسطے زمین نو پچھونا بنا دیتا، آسمان دی چھت بنا دیتی، اور آسمان تو تواڈے واسطے اس مالک نے پانی اتاریا اور او دے چو کڈیا پھر کچھ پھلاں نو رزق لکم جڑے تواڈے کھان واسطے سن۔
تواڈے رزق واسطے تسی اس زمین نو ہی دیکھ لو رب فرماتا ہے زمین میں کتنی بڑی نعمت تانوں عطا فرمائی اگر یہ زمین نہ ہوے زمین نہ ہوے تے تسی سوچو اسی کتھے رہاں گے اسی کتھے قرار پکڑاں گے کتھے اسی مکان بناواں گے کتھے رہاں گے پھر یہی زمین جدے تو رب نے پھل پیدا فرمایا فروٹ پیدا فرمایا وہ پھل اسی کھانے نہیں آتے اسی انہاں نو دیکھ کے محظوظ بھی ہوندے ہیں کہ میرے مالک دی کتنی نعمتاں ہیں اسی طریقے ایدے چو معدنیات پیدا فرمائیاں سونا ہیرے جواہرات چاندی پتل لوہا کوئلہ اور بھی بہت ساری چیزاں میرے مالک نے پیدا فرمائیاں ایک ایک چیز کا نام لواں تے کافی وقت درکار ہے ذرا تسی سوچو یہ پانی جو ہے پانی اگر انسان 24 گھنٹے پانی نہ ملے تے انسان دا کی حال بنے گا پانی کتنی بڑی نعمت ہوئی انسان کی اور یہ ہوا کتنا گہرا تعلق ہے اس ہوا دا انسان دا اگر ہوا دا وجود نہ ہوئے تو انسان زندہ نہیں رہ سکتا تسی آسمان نو دیکھو یہ سورج یہ فصل تے پھل پکن دا کتنا گہرا تعلق ہے سورج دے نال سورج کی روشنی نال تسی چند نو ویکھو ستاریاں نو ویکھو اس مالک نے اتنی نعمتاں بھی دتیاں تے فریب دتیاں فرمایا ویکھو مالک نے تواڈے تے کتنا احسان فرمایا کتنیاں تانوں نعمتاں عطا فرمائیاں لیکن احسان پھر بھی جتنا کتنیاں نعمتاں ہو گیاں احسان پھر بھی جتنا دوسرے مقام تے مالک فرماتا ہے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً فرمایا جڑے مویشی نے جانور نے ایدے وچ بھی تواڈے واسطے عبرت ہے نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ اللہ قرآن وچ فرما رہا ہے کہ اے مویشی نے جنہاں تو اسی تانوں پلانے ہاں گوبر اور خون دے درمیان چو کڈ کے خالصاتاً تانوں دودھ پیش کر دے جیڑا پین والیاں واسطے خوش ذائقہ ہوندا ہے دوسرے مقام تے فرمایا وَلَكُمْ فِيهَا مَنَافِعُ كَثِيرَةٌ فرمایا جیڑے جانور نے نا جانور انہاں دی تجارت دے اندر بھی اللہ نے بڑا نفع پیدا فرمایا ہے انہاں چ بڑا منافع ہے تواڈے واسطے مثال دے طور تے اجڑے جانور کچھ دودھ دیندے نے مجھ ہو گئی گائے اونٹنی بکری وغیرہ اسی انہاں دا دودھ پینے پھر اسی انہاں نو ذبح بھی کردے ہیں ذبح کر کے دے گوشت نال اسی طاقت قوت حاصل کر لیندے ایدی چمڑی نال کتنی چیزاں بندیاں ایدی اون نال اسی جرسیاں سویٹر چادراں دستانے وغیرہ بنانے ہیں جیدے تو اسی سردیاں تو بھی محفوظ ہو جانے ہیں تے او دے نال ساڈے زینت بھی زیادہ بڑھ جاتی زینت بڑھ جاتی ذرا تسی غور تے کرو او مالک کتنی نعمتاں سانوں عطا فرما رہے فرمایا انہاں چ تواڈے واسطے نفع ہے مویشیاں وچ جانوراں وچ تواڈے واسطے کی ہے بولو تے صحیح اے تواڈے واسطے نفع ہے منافع مند ہے ذرا غور تے کرو جیڑا سی جانوراں نو پٹھے پانے آ گھاہ پانے آ یہ پیدا تے زمین دے وچوں ہوندا ہے تے اس جانور دے پیٹ دے وچوں دودھ نکلدا ہے حالانکہ جدوں انہوں جانور نو پٹھے پائے جاندے ہیں گھاہ پایا جاندا ہے تے او دے نال تے خون تے گوبر بندا ہے لیکن اللہ کریم نے جانوراں دے پیٹ وچ فیکٹری لائی ہے اسی دینے گھاہ پانے انہاں نو پٹھے آ بدلے سانوں دودھ مل جاندا ہے بولو تے صحیح بدلے سانوں دودھ مل جاندا ہے میرے دوست تسی بڑے تو بڑے سائنسدان دے کول چلے جاؤ انہوں آکھو 2 کلو گوبر ہے تے آدھا کلو خون ہے ایدے جو سانوں ایک قطرہ دودھ دا کٹ کے ساری زندگی دی لگ جائے گی لیکن دودھ نہیں کٹ سکتا لیکن تسی اندازہ لاؤ اس مالک دی قدرت کہ جیڑا اسی اس جانور نو پانے پٹھے کا لیکن بدلے او مالک سانوں اس گوبر تے خون دے درمیان چوں کڈ کے صاف شفاف دودھ پلاوندا ہے جیدے چ نہ خون دی بو شامل ہوندی ہے تے نہ گوبر دا جز پیدا ہوندا ہے
رب فرماتا ہے اے جب میری نشانیاں دیکھو تو دیکھو میری معرفت کتنی ہے، میری نشانیاں دا تسی اندازہ لاؤ، لیکن اتنیاں نعمتاں عطا فرمائیاں لیکن مالک نے احسان پھر نہیں جتلایا۔ بولو تے صحیح، میرے سرکار مدینہ دے غلاموں اتنیاں نعمتاں بھی عطا فرمائیاں، مالک نے احسان نہیں جتلایا بلکہ دوسرے مقام پہ فرمایا فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا، فرمایا سا انسان سنن والا تے دیکھن والا پیدا فرمایا۔ دوسرے مقام پہ فرمایا فَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ، ایسا انسان دل بھی دیتا، اکھاں بھی دتیاں تے کان بھی عطا فرمائے، اس واسطے کہ لعلکم تشکرون، تاکہ انسان شکر کرنے والا بن جائے، انسان اس مالک دا شکر کرنے والا بن جائے۔ میرے دوست مالک انہاں دوواں آیتاں نعمتاں کنارے دل بھی دیتا، کان بھی دیتے، اکھاں بھی دیتی، پھر تسی جسم نو دیکھو، رب نے سانو بولن واسطے زبان عطا فرمائی، چلن واسطے پیر عطا فرمائی، پکڑن واسطے ہاتھ عطا فرمائی، اس مالک نے سانو جان عطا فرمائی، جان سا عطا فرمایا۔ یہ مالک دی کتنی نعمتاں اگر اسی شکریہ ادا کرنا چاہیے تو نہیں کر سکتے ہیں، جنہ دی گنتی نہیں کر سکتے، شکریہ کیسے ادا کر سکتے ہیں؟ اس ساتھ اسی شکریہ نہیں ادا کر سکتے۔ ہر دن دے اندر انسان 24,000 مرتبہ سا لیندے، ایک سا آوے تے دوسرا بند ہو جائے تے انسان زندہ نہیں رہ سکتا۔ اساں اکھ دا کیویں شکریہ کیویں او دا احسان دے سکتے ہیں؟ کنا دی قدر انہاں نوں پوچھ جنہاں دی کنا دی سماعت ختم ہو گئی، اکھاں دی قدر پوچھنی انہاں نوں پوچھ جڑے اکھاں تو نابینا نے، جنہاں نوں کوئی چیز نظر نہیں آتی۔ میرے دوست اگر قیامت دے دن اللہ نے ایک پوچھ لیا تینوں اکھاں دتیاں سی تو کی کیتا ہے؟ اگر اسی یہ کہہ دیے کہ مولا سی تیری عبادت کی، تیرا شکریہ ادا کیتا، مالک نے اگر ترازو دے پلڑے ایک سائیڈ تے اپنی نعمتاں رکھ کے دوسری سائیڈ تے ساری ٹوٹی پھوٹی عبادت رکھ دتی تے تسی خود دیکھ لو وہ پلڑا کیڑا بھاری ہونا، تے خود اسی دیکھ لئے ساری عبادت کتنے کیڑے کام آئے۔ میرے دوست کشف الامہ فی الامہ الیواقیت والجواہر، یہ دو کتابیں حضرت علامہ شیخ عبدالوہاب شعرانی رحمۃ اللہ تعالیٰ علیہ، بڑے اللہ دے برگزیدہ بندے گزرے، انہوں نے لکھی ہے اے او بندے جنہاں نوں جاگ دیاں میرے نبی دی زیارت ہوئی، بولو تے صحیح، جاگ دیاں سرکار دی جنہاں نوں زیارت ہوئی، اور فرماتے ہیں ایک دفعہ جبریل حضور دی بارگاہ چایا، محبت نہ کو سبحان اللہ، میرے سرکار مدینہ دے غلاموں آپ فرماتے ہیں ایک دفعہ فرشتیاں دا سردار امام الملائکہ میرے دوست سیدنا جبریل امین علیہ السلام میرے پاک نبی دی پاک بارگاہ چادر ہوئے نے آ کے عرض کرتے ہیں سونیا اج میں ایسے جزیرے تو گزر کے آیا، ایسے جگہ تو گزر کے آیا جتنے ایک بندہ بیٹھا سی جن نے 400 سال لگاتار عبادت کی دی ہے، سونیا چھپن دے برابر بھی اس بندے نے کبھی اللہ کریم کی نافرمانی نہیں کی تھی، ایسے بندے دی بارگاہ جو میں گزر کے تمہاری بارگاہ چایا اور عرض کرتے نے سونیا جدوں دی موت کا وقت آیا ہے اس بندے نے عرض کیتا ہے اے میرے مالک و مولا میں مر کے جانا یہ ساری زندگی تیری عبادت کی دی ہے، لیکن جدوں میرا موت آوے تے مولا میں نماز دی حالت دے وچ ہاں، سجدے دی حالت دے وچ ہاں، جدوں میں سجدے دے وچ جاواں تے میری روح پر نہیں جائے، اس واسطے کہ کل عبد یبعث علی ما مات علیہ، انسان جویں فوت ہوے گا ایویں انسان عالم دے اندر اٹھایا جائے گا، اس عالم دے اندر اٹھایا جائے گا قیامت کے دن۔ دوسری جگہ تے فرمایا جویں انسان زندگی گزارتا ہے اوویں مرے گا، اگر زندگی شراباں پیندے گزاری، زنا کردیاں گزاری، بدکاری دے وچ گزاری، اودی موت بھی اس عالم دے اندر آئے گی۔ میں دسنا چاہنا کتنا خوش نصیب وہ بندہ ہے جڑا زندگی بھی قرآن پڑھدیاں گزارے، موت بھی قرآن پڑھدیاں
عزرائیل چیز پہ جلیل فرمایا ایویں کرے جدو اے بندہ سیدی حالت میں جاوے کہ دی روح نو قبض کر لویں اے دوست جدو روح نو قبض کر لیا گیا اس کے بعد اللہ کریم کی پاک بارگاہ ہے اللہ کریم نے فرمایا میرے جنت والے فرشتوں میرے اس بندے نو جنت دے وچ لے جا اس ویلے عرض کرتے نے جبریل امین سونیا اس وقت وہ بندہ عرض کرتا ہے مولا جب اللہ نے فرمایا فرشتوں میری رحمت نال جنت لے جا عرض کرتا ہے مولا میں تیری رحمت نال جنت دے وچ جانا نہیں چاہتا میں اپنی عبادت دے زور تے جنت دے وچ جانا چاہتا اللہ کریم نے فرمایا فرشتوں انج کرو تیرے نو جنت دے وچ نہیں اینو میدان تے لے جاؤ میزان تے لے جاؤ جاؤ جا کے میاں نیکیاں دا وزن کرو ایک پاسے میریاں نعمتاں دے وچوں صرف ایک اکھ رکھ دے آ جے دوسرے پاسے دی ساری زندگی دی 400 سال دی عبادت رکھ دے آ جے پھر ویکھیا جے کیڑا پرڑا بھاری ہوندا ہے جو ساری نعمتاں دے وچوں ایک اکھ رکھی دے کر میرے دوستو نیکیاں رکھیاں گئیاں 400 سال دیاں اس ویلے اکھ والا پرڑا بھاری ہو گیا اللہ کریم نے فرمایا دوزخ والے فرشتیاں نا انج کرو میرے اس بندے نو دوزخ دے وچ لے جا عرض کردا ہے مولا میں بھول گیا نا میں ہن اپنی عبادت دے زور کری مولا میں تیری رحمت نال جنت دے وچ جانا چاہنا اللہ کریم دی رحمت جو سچائی فرمایا فرشتوں میرے اس بندے نو ہن تساں جنت دے وچ لے جاؤ جنت دے وچ لے جاؤ میرے دوست میں عرض کرنا چاہنا میاں صاحب نے فرمایا سی عدل کرے تا تھر تھر کم بڑے اونچیاں شاناں والے پر فضل کرے تا بخشے جاون میں ورگے موقالے نعرے تکبیر نعرے رسالت نعرے حیدری جشن عید میلاد النبی سرکار کی آمد پنٹھار کی آمد سرکار کی آمد سرکار کی آمد انہاں نو سرکار دے آمد دی خوشی کو جواب دو سرکار کی آمد سرکار کی آمد سرکار کی آمد مکی کی آمد اپنی کی آمد عید میلاد النبی میرے دوست میں عرض کرنا چاہنا کہ رب کی رحمت نال جنت دے وچ جانا ہے نیکیاں تے مان نہ کری اے نہ سمجھی متھے کسا کسا کے کالے کر لے نشان بہ گئے نے جنتی بن گئے نا نا رب دی رحمت نال جننے میں جانا جنت دے وچ اتنی عمر ہی کوئی نہیں اودی 400 سال دی عبادت نے رب دی نعمت دا مقابلہ نہیں کیتا تے ساری 50 سال 60 سال عمر ہوندی ساری عرض کرنا چاہنا جنت دے وچ وہی جائے گا جڑا رب دی رحمت نال جائے گا نالے بھی دسنا چاہنا جنت ہو جائے گا جنوں سرکار دی شفاعت ہو نصیب ہو جائے سرکار دی شفاعت نال جیدے دل وچ حضور دی اصحاب دا پیار ہوئے گا او جنت دے وچ جائے گا اور جیدے دل وچ حضور دی آل دا پیار ہوئے گا او بندہ جنت دے وچ جائے گا او جنت دے وارث نے اور جنت دے سردار نے قرآن فرماندا ہے تلک الجنت الذی نورث من عبادنا من کان تقیا فرمایا جنت ہے رب فرما رہے ہیں میری جنت ہے جنوں چاہنا ہے دا وارث بنا دے لیکن بنانا کنوں جڑے میرے متقی بندے ہوندے نے ایتھے ہن جڑا زیادہ نمازی سی انہیں سوچنا سی شاید اسی جنت دے وارث ہاں داڑیاں رکھن والے نے سوچنا سی اسی جنت دے وارث ہاں بڑیاں پگڑیاں والے نے سوچنا سی اسی جنت دے وارث ہاں میرے نبی نے تشریف فرما دی فرمایا ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ فرمایا جنت دا وارث کوئی عام نہیں میرے شہزادے جنت دے وارث نے آج آکھیا جاتا ہے اگر جنت دے وارث ہو بن گئے تو رب نے جنت بیچ کے رب نے پھر ویلا ہو گیا جنت کے بولو تے صحیح ایسا جا عقیدہ رکھنا چاہیے اگ لا دے ایسا جا عقیدے نو جنت تو رب نے ویلا ہو گیا پھر جنت پھر انہوں نے لے لی میں دسنا چاہنا اگر انہوں نے جنت رب ذاتی ہے رب کا علم جو ہوتا ہے وہ ذاتی علم ہوتا ہے اگر سرکار نو عطا فرمایا جائے تو انہوں عطائی علم آکھیا جاتا ہے تو رب نے عطا فرمایا اسی طرح جنت رب نے انہوں نے عطا فرمائی ہے
محبت نہ کو سبحان اللہ ایسا جے پتہ کیدیا کو بچنا چاہیے ایسا جے کیدے والے کو بچ جی دی وجہ تو تیری دنیا دے آخرت برباد ہو جائے جڑے تیرے ایمان تے ڈاکہ ڈالن چور دو قسم دے ہوندے نے ایک مال دا چور ہوندا ہے دوسرا ایمان دا چور ہوندا ہے مال والا چور بارے چ ہے لیکن ایمان والے چور تو بچ کے رہی تیری دنیا بھی خراب کرے گا تیری آخرت بھی خراب کرے گا بولیا جاندہ جی جنت آباد کرنا ویلا ہو گئے جنت نعوذ باللہ من ذالک نقل کفر نواز میرے دوست عرض کر رہے آسان کہ وہ بندہ جنت دے وچ گیا تے رب دی رحمت نال جنت وچ گیا اج سانو بھی رب نے بڑیاں نعمتاں عطا فرمائیاں عرض کر رہے آسان نعمتاں دے حوالے نال ایک بزرگ دی مینوں گل یاد آ گئی کہ ایک گاؤں وچ ایک بزرگ رہندے سن بہت بڑے بزرگ سن انہاں دے دیکھیا کہ انہاں کول ایک بندہ آیا سائل سوالی آ کے کہتا ہے بابا جی میرے کول کوئی چیز نہیں میں غریب بندہ نادار بندہ مفلس بندہ انج کرو تسی مینوں نا کچھ دے دیو آپ نے فرمایا تیرے کول کچھ نہیں غریب انہوں نے کہا بالکل غریب کچھ بھی نہیں میرے کول آپ نے فرمایا کیوں تو رب دی ناشکری کر رہے ہیں انہوں نے کہا مولا بابا جی کیڑی ناشکری کر رہے ہیں جدوں مال ہے نہیں تے ناشکری مال ہوندا میں کوئی ناشکری والی گل کیتی کوئی نہیں مال ہے ہی نہیں میرے کول آپ نے فرمایا اچھا انج کر 5000 لے لے اب بازو تے کٹ کے مینوں دے دے اب بازو تے کٹ کے مینوں دے دے انہوں نے کہا بابا یہ کدی نہیں ہو سکتا فرمایا یار تو کہنا میرے کول کوئی چیز ہے نہیں فرمایا نہیں مال ہے دینا دے ایویں وقت ضائع نہ کر فرمایا ایویں کر 50000 لے لے لت کٹ کے مینوں دے دے انہوں نے کہا یہ بھی نہیں ہو سکتا فرمایا لاکھ لے لے اکھ کٹ کے دے دے انہوں نے کہا بابا لگتا ہے تو یہ گلاں کر رہے نا تو مال مینوں دینا کوئی نہیں تو ایویں میرا بھی وقت ضائع کر رہے تے اپنا بھی کر رہے دینا تے دے نہیں تے مینوں اجازت دے دے فرمایا بیٹا یہی تینوں سمجھانا سی تو کہہ رہے ہیں میں غریب ہوں مفلس ہوں نادار ہوں میرے کول کوئی چیز ہے ہی نہیں اس واسطے میں تینوں دس رہا کروڑا پتی تے تو خود بیٹھا ہے لاکھ دی ایک اکھ دین واسطے تو تیار نہیں انج کہہ رہے ہیں میرے کول کوئی چیز نہیں بولو تے صحیح انسان دی قیمت لگ ہی نہیں سکتی وہ کمرے نے جڑے 40,000 روپیہ مول لا کے بیٹھے ہوئے ہیں انسان نوں تے رب نے انمول بنایا انسان دی قیمت کون لا سکدا ہے پر میں پتر یہی تینوں سمجھانا سی انج جملہ نہ بول میں شکری نہ کر کے میرے کول کوئی چیز نہیں ہاں اگر کوئی نہیں سوال کرنا تو سوال کر لے رب دی نہ شکری نہ کر اینات میرے کول کوئی چیز نہیں میرے دوست علامہ عبدالرحمن صفوری نے اپنی کتاب شہرہ افاق کتاب نصرت المجالس صفحہ نمبر 144 جلد نمبر 1 تے لکھے آپ فرماتے ہیں اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک رستے تو گزر رہے سن ایک بندہ جی دویں اکھاں بھی کوئی نہیں دویں لتاں بھی کوئی نبینا تے مزور پھر بھی عرض کر رہے الحمدللہ الذی آفانی مما ابتلا به کثیرا مولا تیرا لاکھ شکر ہے شکر ادا کر رہے مولا تو مینوں عافیت دیتی ہے اس آزمائش تو جس کے اندر تیری بہت ساری مخلوقات شامل ہے پیاری عیسیٰ نے دیکھا رک گئے فرمایا بندیا نہ تیریاں اکھاں نہ تیریاں لتاں پھر بھی شکر ادا کر رہے ہو اس مالک کا فرمایا پیاری عیسیٰ اس واسطے شکر ادا کر رہے ہیں کہ رب نے مینوں گناہاں تو بچا کے رکھا سبحان اللہ اگر میری اکھاں ہوندیاں تے میں حرام چیز تو شاید دیکھ رہا اگر پیر ہوندے لتاں ہوندیاں تے چل کے کم کردا تے گناہ بھی کر لیندا اس واسطے شکر ادا کر رہا مولا نہ تو اکھاں دتیاں نہ مینوں لتاں دتیاں لیکن میں گناہاں تو تے محفوظ بیٹھا اس وجہ تو میں شکر ادا کر رہا اور فرمایا کہ میرے دل وچ معرفت ربانی رب دی پہچان میرے دل وچ ہے میں انہاں تو تے چنگا نہ جنہاں دی اکھاں وی نے تے رب دی پہچان انہاں نوں پھر بھی نہیں ہو سکتی سبحان اللہ میرے دوست اس مزور بندے نے دس دیتا کہ میں رب دا شکر ادا کرنا سی اور مالک جس حال وچ رکھے انسان نوں راضی رہنا چاہیے پیر وار شادی کرو اپنے دل تے دماغ جگہ دے دیو آ فرما کے پکھا دیا پنیاں رین پھلیاں چونے دا
نعمتاں ملے کہ میں شکر بڑی نہیں ہو سکتا میرے دوست شیخ شرف الدین سعدی شہادی رحمت اللہ تعالیٰ علیہ شیخ سعدی آکھے جانا ہے آپ ایک دفعہ نا مسجد جا رہے سن نماز پڑھی واپس آئی تھی جتی کوئی نہیں بولو دے صحیح نماز پڑھ کے آئی تھی باہر جتی کوئی نہیں جدو باہر گئے نا دھوپ بڑی سی جدو زمین دی تپش نال گرمی نال پیر جلے نا عرض کیتا مولا چنگی تیری نماز پڑھی تیرے بندیاں نے جتی چک لئی جدو اے زبان تے شکوہ آیا فرماتے نے اس کو پہلے کدی مصیبت میں شکوہ نہیں سکی بس انی گل میرے زبان تے آئی تے رب پیارے دی حفاظت کے میں فرماتے اگے ایک بندہ بیٹھا سی جدے پیر ہی کوئی نہیں فوراً واپس گئے مسجد میں جا کے سجدے سے رکھیا مولا تیرا شکر ہے میری تے جتی گم ہوئی ہے یہ تے پیر ہی کوئی نہیں شکر ہے تو میں پیر تے دیتے میں چل کے جا تے سکتا ہوں بولو دے صحیح میرے دوست اجلہ ماشاءاللہ ہزار جو 10 بندے ہوتے ہیں جڑے رب دا شکر کرنے والے ورنہ ساریاں نہ شکریہ ختم نہیں ہوتی ایک دن کھانا ٹائم تے نہ میرے تے نہ شکریہ شروع مولا نے غریب کر چھڑے ہے میں دسنا چاہنا اس مالک دا نعمت دا شکر کر مالک اور زیادہ عطا فرماتا ہے رب فرماتا ہے وشکرولی ولا تکفرون میری نعمتاں دا شکر تسی کرو میں تانوں اور دیواں گا اور میری نعمتاں دا انکار نہ کرو تسی لا ان شکرتم لا ازیدنکم میری نعمتاں دا شکر کرو میں زیادہ دواں گا والا ان کفرتم ان عذاب اللہ شدید اگر تسی انکار کیتا میری نعمتاں دا رب فرماتا ہے پھر میرا عذاب ہی بڑا دردناک ہے انکار نہیں کرنا کفران نعمت نہیں کرنا رب نے نعمتاں دیتیاں پانی پیا کر تے دعاواں منگیا کر میرے سرکار دے غلام پانی پیا کر ہاتھ چوک کے دعا منگیا کر الحمدللہ رب العالمین او مالک جڑا سارے جہاناں دا پروردگار ہے رب دا معنی ہوندا ہے پالن والا جڑا سارے جہاناں نوں پالن والا دودھ پیا کر تے دعا منگیا کر اللہم بارک وزد علینا فی اولا ایدے چھ برکت پاتے منو اور زیادہ عطا فرما کھانا کھایا کر دعا منگیا کر الحمدللہ الذی اطعمنا وسقانا وکفانا وجعلنا من المسلمین او مالک جنہیں منو کھانا بھی کھلایا پانی بھی پلایا مشروبات پلائے اور منو مسلمانہ وچ پیدا فرمایا یہ چیزاں او نے جنیاں سرکار نے نعمتاں تناول فرما کے حضور نے دعاواں منگیاں یہ کتاباں موجود ہیں لیکن آج سارے کو وقت نہیں ہے 24 گھنٹے کی اسی 1 گھنٹہ کٹ کے یہ چیزاں یاد کر لیں بولو تے صحیح سانو مسجد آن جان دی دعا دا پتہ کوئی نہیں سانو واش روم دے وچ آن جان دی دعا دا پتہ کوئی نہیں سانو روٹی کھان تو پہلے یہ نہیں پتہ دعا کیڑی پڑھنی چاہیے میرے دوست پھر دین نال تعلق کیسا ہویا کہ انسان 70 سال زندگی بھی گزار لے تو انہوں باقی تے ناپاکی دے مسائل تے پتہ نہ ہو او دی زندگی گزارن دا فائدہ کی میرے دوست یہ چیزاں سانو یاد کرنی چاہیے میں عرض کر رہا سا کہ اللہ فرماتا ہے میں مومنہ تے کی کیتا ہے بولو تے صحیح مومنہ تے احسان کیتا ہے میرے دوست احسان کیسا کیتا کہ اکھ دیتی تے احسان کیتا کان دیتے احسان کیتا سانو پیر دیتے احسان کیتا نعمتاں بڑیاں بڑیاں دیتیاں اس مالک نے لیکن احسان کر کے جتلایا نہیں کان دے کے نہیں جتلایا قرآن دیتا نہیں جتلایا ایمان دیتا نہیں جتلایا اتنیاں نعمتاں دے کے نہیں جتلایا لیکن ایک جدو ایسا احسان کیتا فرمایا لقد من اللہ علی المؤمنین البتہ تحقیق میں مومنہ تے احسان کیتے کدوں جدو کان دیتے نہیں ہاتھ دیتے نہیں اکھاں دیتیاں نہیں کدوں فرمایا اس باعث فیہم رسولا جدو میں مومنہ نو رسول دیتا ہے نا اپنا محبوب دیتا ہے وہ میں انہاں تے احسان کیتے وہ تو احسان کر کے یار دا پھر جتلایا بھی میرے دوست آج کوئی دنیا کا محبوب ہوئے نا اپنا محبوب کوئی کسی نو نہیں دیتا تو اس مالک نے اپنا محبوب سامنے کوئی منگے ادا فرما وہ میں صحیح وہ محبوب رب نے سانو عطا فرما چلے کہ آیا کنہ والے مومنہ والے لقد من اللہ علی المؤمنین فرمایا احسان کیتے ہیں
کافراں تے نہیں، مشرکاں تے نہیں، یہودیاں تے نہیں، عیسائیاں تے نہیں، علی المؤمنین مومناں دے احسان کیتے بولو تے صحیح مومن دا حق بندا خوشی کرے کہ نہ کرے کرنی چاہیے بولو تے صحیح مومناں نوں تے سرکار دی آمد دی خوشی منانی چاہیے نا میرے دوست میں دسنا چاہنا پتر جدے گھر پیدا ہوئے نا مٹھائیاں او دا پیو ہی بڑھدا ہے ہمسائے آ کے گوانڈی آ کے پتر دی مٹھائیاں نہیں بڑھدے تے اسی مومن رب نے سارے تے احسان کیتے تے سانوں اس احسان دا شکریہ ادا کرنا چاہیے دیوانہ کہندا ہے محبوب خدا دی آمد تے اسا خوش بھی سو ساڈا حق بندا اسا کافر نہیں اسا مومن ہاں مومن آپ سبحان اللہ او مومنی کالے کپڑے پا کے چلدے بھی مومن رکشے بہن مومن اٹھن مومن او مومن نہیں اسی آل نال بھی پیار کرنے والے تے اصحاب نال بھی پیار کرنے والے اسا کافر نہیں اسا مومن ہاں مومن دا عین ایمان آیا سارے نبیاں دا سلطان آیا میرے دوست رب نے فرمایا میں مومناں دے احسان کیتے تے مومن دا حق بندا ہے خوشیاں مناؤ بولو تے صحیح سرکار دے ذکر دی محفل گھراں وچ سجاوے مسجداں دے وچ سجاوے یہ مسجداں ہوندیاں کس واسطے آخری گلاں کر رہے ہیں مسجد کس واسطے ہوندی رب نے فرمایا انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الاخر واقام الصلاۃ وآتى الزکاۃ ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المهتدین فرمایا اللہ دی مسجداں نو وہی بندے آباد کرتے ہیں جڑے اللہ تے آخرت تے ایمان لے کے ایمان والے مسجداں نو آباد کرتے ہیں واقام الصلاۃ زکات نماز بھی پڑھتے ہیں تے زکات بھی دیتے ہیں ولم یخش الا اللہ اللہ تو سوا کسی تو نہیں ڈرتے فعسى اولئک ان یکونوا من المهتدین قریب ہے کہ یہ لوگ ہدایت والے دے وچ تے مسجد دے اندر بیرانی دی کوشش کون کر دے ومن اظلم ممن منع مساجد اللہ ان یذکر فیہ اسمہ وسعى فی خرابها اولئک ما کان لهم ان يدخلوها الا خائفین لهم فی الدنیا خزي ولهم فی الآخرۃ عذاب عظیم پہلا پارہ سورہ بقرہ اٹھا کے دیکھ پہلے پارے دا آخری پاؤ دا پہلا رکوع رب فرماندا ہے اس تو بڑا ظالم کون ہے جڑا میری مسجد دے وچ میرا نام لین تو روکے قرآن کہہ رہے ہیں قرآن رب فرما رہے ہیں اس کو بڑا ظالم کون ہے میری مسجد وچ میرے نام تو روکے میری مسجد وچ میرے نام تو روکے او دے وچ ویرانی دی کوشش کرے اونوں ویران کرن دی کوشش کرے او دا حق ہی نہیں سی بندا کہ مسجد دے وچ آوے رب فرما او دا حق نہیں سی بندا لم يدخلوها کہ مسجد وچ داخل ہو گئے الا خائفین مگر ڈردیاں ہویا لہم فی الدنیا خزي او دے واسطے دنیا دے اندر رسوائی ذلیل ہوے گا دنیا وچ ولہم فی الآخرۃ عذاب عظیم رب فرماتا ہے آخرت دے وچ انہاں واسطے عذاب بھی بڑا تیار کیتا ہویا جڑا اللہ دے گھر دے اندر ویرانی دی کوشش کرے اور ویرانی تسی خود سمجھ لو جڑا اللہ دے ذکر دی محفل کو روکے قرآن دے ذکر کو روکے قرآن دی تلاوت کو روکے افضل ذکر کو روکے افضل ذکر فرمایا کلمہ شریف ہے جڑا کلمے تو روکے کلمہ کیوں پڑھیا جاؤ میرے دوست وہ اس سے زمرے دے وچ شامل ہو رہے ہیں نا یقین نامے تے گھر جامی جا کے ترجمہ اٹھا کے دیکھ لویں آیت میں تینوں دس دیتی ہے پہلے بارے دے اندر رب نے انہوں ظالم آکھے اسی او نہیں جڑے مسجداں چ ویرانی دی کوشش کرتے ہیں اسی تے مسجداں نو آباد کرنے والے ہیں صحیح اسی مسجداں نو آباد کرنے والے ہیں اس واسطے میرے دوست یہ سرکار دی ولادت کا مہینہ ہے ادھر جمعے دا دن سرکار نے فرمایا عید دا دن ہوندا اور ادھر جشن عید میلاد النبی سرکار دی ولادت دے مہینے دی اج پہلی تاریخ یکم ربیع الاول سانو اج تو تیاری شروع کرنی چاہیے ہفتے بندا سی مہینہ شروع ہون تو پہلے تیاری ہوندی کم از کم اتنا تے حق بندا ہے جس نبی نے 12 چ رو رو کے دعاواں منگیاں اس نبی دی خوشی آمد دی خوشی ایک جھنڈا تے گھر تے لا سکدے ہیں بولو تے صحیح لا سکدے ہیں کہ نہیں لا سکدے 150-200 روپیہ خرچ کر سکدے ہیں
पुत्र की शादी के कितने खर्च हो जाते हैं, घर को कैसे सजाया जाता है। कम से कम एक लाइटिंग ला दो, पता तो लगे सरकार के गुलामां दा पिंड, पता तो लगे हुजूर के दीवाने बसते ने। इस वास्ते हर इंसान का हक बनता है, हर कलमा पढ़न वाले का हक बनता है, हुजूर के गुलाम का हक बनता है अपने घर को ज्यादा तो ज्यादा सजाए, सरकार की आमद का झंडा भी लावे, सरकार की आमद की खुशी लाइटिंग भी लावे। ये चलाना इत्थे लावेगा कबर रोशन हो जाएगी, तो सही कबर रोशन हो जाएगी। इस वास्ते मेरे दोस्त 14 अगस्त ते हर बंदा ही लाइटिंग ला लेंदा है, हर बंदा ही झंडियां झंडे ला लेंदा है, उदों ते दराज भी किसी ਨੂੰ नहीं ਹੁੰਦਾ। क्यों इस वास्ते लिया जी, इस वास्ते लाया क्योंकि पाकिस्तान आजाद होया सी 14 अगस्त ਨੂੰ। मैं दसना चाहना जिस दिन पाकिस्तान आजाद होवे ते घर सजाया जावे ते जिहदे सदके पाकिस्तान मिले है ओदी आमद ते घर नहीं सजा सकदे, बोलो ते सही। ओदी आमद ते ਅਸੀਂ घर नहीं सजा सकदे, ओदी आमद ते भी घर सजाया करो ते खुशियां हो गया क्या करो। मोमिना खुशियां मनाओ कमली वाला, आखिरी शेर मिलके पढ़िए मोमिना खुशियां। नहीं इन्नी बात नहीं होनी चाहिए, इतने हुजूर के दीवाने भी बैठे होंगे आवाज मस्जिद के बाहर न जावे। मोमिना खुशियां कमली वाला, सल्ले अला के गीत गाओ, सल्ले अला के गीत गाओ, कमली वाला आ गया। मोमिनो खुशियां मना कमली वाला, मोमिनो खुशियां। मैं मोमना दे एहसान कीता, उन्होंने शाना वाला रसूल भेजिया। अल्लाह दी पाक बारगाह च दुआ मालिक हाज़री कबूल फरमाए। वमा अलैना इल्लल बलागुल मुबीन।